بادِ صبا مدینے بیندی تاؤں پئیے بادِ صبا مدینے بیندی تاؤں پئیے بادِ صبا مدینے دکھیاں دے حال چائی وج ماڑیا دے حال چائی وج دیوی سنا مدینے اچھی آکھو یار سبحان اللہ نہیں نہیں سارے سینے دے ٹل لا کے آکھو سبحان اللہ چپ دے تالے کھولن سکھو جندڑی یار تو کھولن سکھو قبر حشر وچ فائدہ دے سی یار دے ذکر وچ بولن سکھو اچھی آکھو یار سبحان اللہ دکھیاں دے حال چائی ونج باڑیاں دے حال چائی ونج دیوی سنا مدینے بیندی تاؤں پئیے بادِ صبا مدینے بیندی تاؤں پئیے بادِ صبا مدینے بیندی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سناخانِ مصطفیٰ دکھیاں دے حال چائی بجے دکھیاں دے حال چائی بج بڑھنا دے حال چائی بج دیوی سنا مدینے بیندی تاؤں پئیے یمن دی دھرتی دے بے کے مدینے بنجن والی ہوا کو آدھن میں جٹ دا حال سڑا ویچا میں جٹ دا حال سڑا ویچا جدا گزری سائی دے دے سکنو آکھے ہر کوئی نفرت نال دے دے موں پھیر ویندن مڈے بے سکنو ایک جنگل دیوا دجا بٹھڑی ماں تک چینا گئے پردے سکنو تو تا بچ مدینے خوش بس دے اویا پچھے آحال اوے سکنو اے ڈکھیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری فخر سناخان مصطفیٰ عزت امام محمد فخر عباس تابش معصومی صاحب آپ تشریف فرما ہوئے نے آپ نو دل دیا تھا گرائیاں تو خوش آمد دکھیاں دے حال چائی ونجے دیوی سنا مدینے بیندی تاؤں پئیے کہ اللہ دی بارگاہ ہر جاتے پجھ دیئے پر اللہ دی بارگاہ ہر جاتے پجھ دیئے پر مقبول ہے اجیڑی منگو دعا مدینے بیندی تاؤں پئیے
سوا مدینے بیندے قوم پئیے اور لکھا بالکل مختصر کر دیا میں حاضری پیش کر رہے ہیں لکھا پڑھوں نماز پریو سرور کے نہیں کوئی ایک تتھی پوے سجدہ ادا مدینے ویندی تا اوم پئیے ساکو نبی دروزہ کعبے دا کعبہ ڈس دے کہ حاجیو آو شہنشاہ کروزہ دیکھو کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو مجھ خطا کار سا انسان مدینے میں رہے بن کے سرکار کا مہمان مدینے میں رہے یوں ادا کرتے ہیں عشاق محبت کی نماز ارے سجدہ کعبے میں ہو اور دھیان مدینے میں رہے ساول دی نگری تو کعبہ نسارے ساول دی نگری تو کعبہ نسارے کعبے دا کعبہ خود میں ڈایارے کہ کعبے دا کعبہ ڈسیدے ساکو نبی دا رازا کعبہ بے شک ہے عالی پر مل دے خدا مدینے ویندیں تا اوم پئیے آخری شیر الحمدللہ شاکر رب دا بہو ہے دتڑا الحمدللہ شاکر رب دا بہو ہے دتڑا تن دی خبر تکے نہیں پر من دی غذا مدینے ویندی تا اوم پئیے بادِ صبا مدینے